آئیے حضرات ذی وقار جڑا میں پیغام دینا چاہنا. فرمایا اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا فسبح بحمد ربک واستغفر انہ کان توابا. آ گئی جی اللہ دی مدد. وعدے اللہ نے میں کردا, اللہ وعدے کردا ہے. گل سنو, اب بڑے بندے یقین کرو کہندے نے شیخ صاحب نمازاں بھی پڑھنا, روزے بھی رکھنا, کسے نہ وعدی کٹھ ہی نہیں کرتا. وہ کسے ویلے نہ انہاں دے ذہن وچ خیال آ جاندا ہے خرے اللہ ساڈیاں نیکیاں بھی قبول کردا ہے کہ نہیں, پتہ نہیں رب دا ساڈے ول دھیان ہی نہیں. اچھا حاجی صاحب اے جڑا سوال ہے نا اے ماں عائشہ نے بھی نبی علیہ الصلوۃ والسلام دے کولوں کیتا سی کہ کئی بندے نیکیاں بھی کردے نے, رب دا بھی کردے نے, پھر بھی ازمائشاں تکلیفاں چ رہندے نے تے اندر نہ ایک پڑتھو ہی لگا رہندا ہے. پتہ نہیں نیکیاں قبول بھی ہو رہیاں کہ نہیں, پتہ نہیں مالک دا ساڈے ول دھیان بھی ہے کہ نہیں. اللہ دے نبی علیہ السلام انہاں بندیاں دے بارے تہاڈی رائے کی ہے؟ نبی پاک علیہ السلام نے فرمایا میری عائشہ جننے سچے اے مومن نے انہاں ورگا سچا کوئی مومن ہو ہی نہیں سکتا. یہ بھی ایمان دی نشانی ہے کہ بندہ سب کچھ جردا جائے, اللہ وال وددا جائے. خیر فرمایا آ گئی جی اللہ دی مدد تے مکہ فتح ہو گیا ہے. اور اینا اکھاں نال تسی ویکھ لیا ہے جوک در جوک تے شوق در شوق جڑے نے لوگ دین اندر داخل ہو رہے نے, کلمہ پڑھ کے مسلمان ہو رہے نے, قبیلیاں دے قبیلے آ رہے نے. تے ہن تسی پتہ کی کرنا ہے؟ لو جی ایتھے کہ گل لیا کے ہن میں نماز کھڑی کرنی ہے, توجہ فرمایا ویکھ لو رونقاں لگ گئیاں نے. ہن تسی جشن نہیں منانے, ہن تسی جلوس نہیں کڈنے, ہن تسی اے نہیں سمجھنا کہ میں کوئی بڑا بلند و بالا ہو گیا. فرمایا اللہ نے رونقاں لا دتیاں نے, تسی کی کرنا ہے فسبح بحمد ربک واستغفر, زیادہ تو زیادہ سبحان اللہ و بحمدہ ہی پڑھنا ہے تے زیادہ تو زیادہ استغفر اللہ پڑھنا ہے. ساڈے ملک پاکستان اندر جڑا مذہبی زندگی دا بیڑا گرک ہویا نا, بڑے بڑے پیشوا آئے دن جلوس, آئے دن جشن, آئے دن ہلڑ بازیاں. اگر ساڈے مذہبی لوگاں نو اے تین ایتاں سمجھ آ جان, اللہ دی قسم ہے ساڈے ملک چ ہلڑ بازی ختم ہو جائے. ساڈے سیاسی لوگاں نو کتے سورۃ النصر سمجھ آ جائے, ساڈا ملک امن دا گہوارہ بن جائے. اللہ فتح دے, اللہ غلبہ دے, اللہ عزت دے, اللہ دولت دے, اللہ پیسہ دے, اللہ عہدہ دے, اللہ شان و شوکت دے. اور رب فراخی دے تے ہلڑ بازی نہیں کری دی. اے آوارگی اور اے جلوس اے دین اسلام دا مزاج نہیں. فرمایا سونے اپنی اکھاں نال سانیاں رونقاں ویکھ لیاں جے نا, فسبح بحمد ربک واستغفر. ہن میں اپنے اللہ دی پاکی بھی بیان کردے رہو, میریاں تعریفاں بھی دے رہو تے میرے کولوں معافیاں بھی منگ دے رہو. لو جی 100 گز رسا تے سرے تے کنڈ, اے وظیفہ اپنی زندگی دا معمول بنا لو. سبحان اللہ و بحمدہ اللہم اغفر لی. ایک باری پڑھ کے سناؤ. اوئے ہوئے اللہ الفاظ دے ہاں کہ انہاں دے دل چتر جان. میں کیویں تانوں دساں کہ ان الفاظ اندر کنی طاقت ہے, انہاں اندر کنا جان ہے. اور جڑا بندہ سبحان اللہ و بحمدہ اللہم اغفر لی پڑھدا ہے, رب اودے نال پیار کنا کردا ہے. ایتھے میں ویکھیا جے کوئی چن لگ گیا ہے, کوئی رنگ لگ گیا ہے, کوئی سٹار لگ گیا ہے, یہ اپنی ہی پاکیاں بیان کردا ہے. میں آ کیتا, میں آ کیتا, میں آ کیتا. اپنا پلہ جھاڑ کہ میں اباں چ ڈبیا, میں کچھ نہیں کیتا. جو کچھ کیتا ہے میرے پاک رب نے کیتا. اپنی پاکی نہیں کری دی, رب دی پاکی بیان کر, رب دیاں تعریفاں کر. اللہم اغفر لی پڑھ, استغفر اللہ پڑھ. ایک چھوٹا جا واقعہ سنانا. جڑا بندہ سبحان اللہ و بحمدہ ہی پڑھدا ہے او دے تے دکھ آ جائے تے اللہ نو گوارا نہیں. جے نبیاں چوں ایک نبی سن تے ایک جگہ تے نا کسے درخت دے سائے تھلے بیٹھے آرام پہ کردے سن تے ایک کیڑے نے نا چیونٹی نے انہاں نو ڈس لیا, کٹ لیا.
انہوں نے سوچیا کہ کل کو ہور قافلہ آئے گا انہوں بھی تکلیف دین گے. انہوں نے نا اگ لا کے سارا جڑا ٹبر سی نا کیڑیاں دا جلا دیتا. اللہ پاک نے وہی گل کے آخیا نبیا اے کی کیتا ہی ایک کیڑے نے کٹیا تے ساریاں کیڑیاں نو اگ لا کے جلا دیتا ہی. نبیا تینوں پتہ نہیں ہے کیڑیاں بھی میریاں تسبیح بیان کر دیاں نے. احرقت امتا من الامم تسبحو. میری ساری زندگی دے خطبے ایک پاسے اور اج دا میرا جملہ ایک پاسے. اللہ دی پاکی بیان کریا کر. ایتھوں شیطان دال آندا ہی اور بے صبری کرا کے بھی شیطان دال آندا ہی عجب بندے چ پیدا کر دیندا ہے. تو کوئی معمولی شے نہیں, تو بڑیاں صلاحیتاں دا مالک ہے, تو کوئی عام چیز ہے. عہدہ لے کے, پیسہ لے کے, خوشی لے کے, فتح لے کے, رب دی مدد لے کے جنہ دیاں بولنیاں بدل جاندیاں نے نا او دی وجہ ہے بھی انہاں نوں اصل دی اندر اے سورۃ النصر سمجھ نہیں آئی. سبحان اللہ و بحمدہ اللہم اغفر لی. رسول پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے سبحان اللہ پڑھیا کرو, سبحان اللہ و بحمدہ ہی پڑھیا کرو. اللہ تبارک و تعالی اے دی وجہ تو اپنے بندے تے رزق دیاں بارشاں فرما دیندے نے. وما كان الله ليعذبهم وأنت فيهم وما كان الله معذبهم وهم يستغفرون. اے قریش مکہ آندے ہوندے سن ساڈے نبی علیہ الصلوۃ والسلام نو ایڈا جو سچا بنیا پھرنا ہے تے اپنے رب نو کہے ساڈے تے پتھراں دا میਂਹ پائے. توجہ کریو, ایڈے جو تسی سچے ہو جی میں نبی ہاں میرے تے وہی آندی ہے, اپنے رب نو کہو ساڈے تے پتھراں دا میਂਹ پائے. اللہ پاک نے فرمایا سونیا جتھے تسی ہوو اوتھے اسی پتھراں دا میਂਹ نہیں پاؤندے. وما كان الله معذبهم وهم يستغفرون. بھاویں مشرک بے ایمان نے معافیاں بھی تے میرے کولوں منگدے نے. جڑا بندہ اندروں ہو کے میرے کولوں معافیاں منگدا رہے میں اس بندے تے اپنا عذاب نہیں نازل کردا. لوگوں معافیاں منگو سچے دلوں. ساڈی معافی بھی ایک رکھتا ہے. سود چھڈنا نہیں, زنا چھڈنا نہیں, بھیناں دا حق چھڈنا نہیں, ظلم چھڈنا نہیں. استغفر اللہ استغفر اللہ. اے تیری قاضی استغفر اللہ. فرمایا اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا. میں پاکستان دے اہل حق نو بھی پیغام دینا چاہنا جی اج تہاڈی تعداد ود گئی ہے نا اہل حق تے آپس میں لڑ لڑ کے مرو. تانوں مسیتاں چ نہیں سن وڑن دیندے جی اج اللہ نے اہل توحید نو غلبہ دیتا ہے, اہل سنت نو غلبہ دیتا ہے, اہل حدیث اہل حق نو غلبہ دیتا ہے. اور میں ہاتھ جوڑ کے رب دا واسطہ دے کے کہنا آپس اندر ایک دوسرے دی عزتاں تے حملے نہ کرو, رب دی تسبیح بیان کرو, رب دی حمد کرو تے اے حرکتاں چھڈ کے جھوٹیاں آئیڈیاں بنا کے فیس بکاں تے آ کے ایک دوجے تے کیچڑ اچھالن دی بجائے استغفار کرو. رب عزت دے, غلبہ دے, شان و شوکت دے, کثرت ہو جائے, مقام رتبہ مل جائے تے پھر ایک دوجے نال لڑی دا نہیں. سبحان اللہ و بحمدہ ہی پڑھی دے تے استغفار کری دے. سانو استغفار کرن دا حکم ہے. جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام نے پھر اللہ دی اس گل تے کیویں عمل کیتا ہے آخری گلاں سن لو. نبی علیہ الصلوۃ والسلام دی زوجہ محترمہ صدیقہ کائنات سیدہ عائشہ سلام اللہ علیہا بیان فرماندیاں نے نبی علیہ السلام رکوع اندر پڑھدے ہوندے سن سبحان ربی العظیم تے سجدے اندر پڑھدے ہوندے سن بولو بولو سبحان ربی اعلیٰ. تے جدوں اللہ نے اے سورت نازل فرما دیتی نا اپنی وفات پاک تو 3 مہینے پہلے جدوں مکہ فتح ہویا تے سورت اتری اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا فسبح بحمد ربک واستغفر. سونیا رب دی مدد آ گئی ہے تے اچھی بولو فتح بھی. اینا اکھاں نہ تسی ویکھ لیا ہے چوک در چوک لوگ کلمہ پڑھ کے ماشاءاللہ مسجداں بھریاں نے اللہ دی رحمت نہ ساڈیاں بھی.
مدرسے آباد، مسجد آباد، الحمدللہ ثم الحمدللہ، سبحان اللہ و بحمدہ و نستغفرہ۔ سونے رونقاں لگ گئیاں نے، ہن تسی سبحان اللہ و بحمدہ ہی پڑھنا ہے، تسبیح بیان کرنی ہے، حمد کرنی ہے تے استغفار کرنا ہے۔ اما عائشہ فرماندیاں نے اس تو بعد نبی علیہ السلام نے جیڑی بھی نماز پڑھی نا 3 مہینیاں دے اندر، آپ رکوع چ بھی یہی کہندے سن تے سجدے چ بھی یہ کہندے سن، سبحانک اللہم و بحمدک اللہم اغفر لی، سبحانک اللہم و بحمدک اللہم اغفر لی، سبحانک اللہم ربنا و بحمدک اللہم اغفر لی۔ مختلف الفاظ دے نال نبی علیہ السلام دی دعا منقول ہے، اے اللہ تو پاک ہے، تعریفاں تیریاں نے تے اللہ میں تیرا نبی، تیرے کولوں معافیاں دا طلبگار ہاں، اللہ مینوں بخشش دے خزانے عطا فرما دے۔ انہو کان توابا، سونیا سبحان اللہ و بحمدہ اللہم اغفر لی، استغفر اللہ پڑھو۔ انہو کان توابا، تہاڈا اللہ بہت زیادہ توبہ قبول کرنے والا ہے تے تہاڈا اللہ اپنے بندیاں نال پیار ہی بڑا کرنے والا ہے۔ 3 روایتاں سنو پھر انشاءاللہ نماز کھڑی کریے۔ تواب تہاڈے رب دا نام ہے، کتھے کھبے سجے جاندے پھر دیو۔ ایک حدیث سنا دینا، نبی علیہ السلام فرماندے نے اللہ تعالیٰ رات نو اپنا ہاتھ کھلار دے نے، اپنے ہاتھ نو پھیلاندے نے۔ اللہ ہاتھ کیویں پھیلاندے نے؟ جویں اللہ دی شان دے لے کے، مل کے بولو، رب دی ذات ورگی کسے دی ذات نہیں تے اللہ دی صفات ورگی کسے دی صفات۔ رب دے ہاتھ ہے نے کہو جے نے، جے ہو جے اللہ دی شان دے لائق نے، کسے نال اسی تشبیہ نہیں دیندے۔ نبی علیہ السلام نے فرمایا اللہ پاک رات نو اپنے ہاتھ نو کھلار دے تے پھیلاندے نے، کیوں؟ تاکہ دن بھر دا جڑا بھلیا ہے رات نو اٹھ کے اللہ فرماندے نے توبہ کر لوے تے میں اپنے بندے دی توبہ نو قبول کر لواں۔ اچھا چلو کئیاں نوں راتی ٹائم نہیں لگتا واٹس ایپ تے یا ٹی وی تے ہے اپنی اپنی مصروفیت ہے، تے فرمایا دن نوں بھی اللہ اپنا ہاتھ کھلار کے رکھ دینے، اپنے ہاتھ نوں پھیلا کے رکھ دینے، تاکہ رات دا بھلیا دن دے چانن چی کہہ دے اللہ بھول گیا سا معاف کر دے، سچے دلوں من جائے تے اللہ فرماندے نے میں اپنے بندے دی توبہ نوں قبول کر لینا۔ انہو کان توابا۔ لوگو فتنے دا دور جے بیٹا ادھر دیکھ، حرام دا دور ہی فتنے دا دور ہے بیٹا، زیادہ گلا نہیں کرنیاں۔ جے مینوں پوچھے نا شیخ صاحب چلا کٹ کے آئے ہو مکے چوں، لمبے عرصے تو بعد آئے جے کوئی راز دے جاؤ، پتر جوانی بھاگ لگ جائے گا، جملہ چلدا پھردا پڑھیا کر، گفتگو تھوڑی کریا کر، غیبت والیاں کو نہ بیا کر، فحاشی والیاں کو نہ بیا کر، جگت بازاں کو نہ بیا کر، تسبیح جیب اندر رکھ لے یا چلدا پھردا پڑھدا رہیا کر، سبحان اللہ و بحمدہ اللہم اغفر لی، سبحان اللہ و بحمدہ اللہم اغفر لی۔ یا اس طرح پڑھ لے سبحان اللہ العظیم و بحمدہ استغفر اللہ و اتوب الیہ۔ استغفار تے ہم تے تسبیح کریا کر، اللہ تینوں برکتاں بہاراں تے مندیاں مراداں پوریاں کر دین گے۔ پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا انہو کان توابا، رب کنی توبہ قبول کر دے۔ ایک نا جنگ دا موقع ہے، ایک عورت قیدن بن کے آئی تے جنگ دے موقع تے نا دا بچہ گواچ گیا۔ میرے لئے ویکھیو نبی علیہ السلام نے فرمایا وہ عورت کدی ادھر کدی ادھر کدی ادھر، بچہ پہ لبدی ہے بڑی بے چین، اچانک انہوں بچہ مل گیا، انجو نے سینے نہ لا کے دبایا ہے تے اپنے پتر نو دودھ پھیلان لگ پئی ہے۔ تے نبی علیہ السلام نے اللہ دیاں محبتاں دے کیمرے اتھے فٹ کر کے صحابہ نو گل سمجھائی۔ آپ نے فرمایا صحابہ تسی سمجھ دے ہو کہ آ جڑی عورت جنوں بچہ لبا ہے اپنا پتر حق چ سٹے گی، ویکھو نا کڈی بے قرار سی، پتر نہیں سی پیا ملدا تے ملیا تے کیویں اس طرح سینے نہ لا کے فوراً دودھ پلان لگ پئی ہے۔ دسو سمجھ دیو کہ اے ماں اپنے پوت نو اگ اندر سٹے گی؟ صحابہ کہنے لگے اللہ دے نبی یہ تے کدی بھی نہیں ہو سکدا۔ تے آپ نے فرمایا میرے صحابہ اللہ رب العالمین اس ماں نالوں ارب خرب گنا زیادہ اپنے بندے نال زیادہ پیار کردا۔ کدی اس تہاڑی تے ٹکنا ہے، کدی ایتھے ڈگنا ہے، کدی ایتھے ڈگنا ہے۔ جناب کدی نماز پڑھی نہیں، چج نہ غسل کیتا نہیں، انہاں کو تویز لکھاوندا پھرنا ہے۔ عقیدہ توحید دی غیرت پیدا کر، تیرا رب تینوں پالن والا ہے، تیرا رب تواب ہے۔ انہو کان توابا۔ گل یاد آئی ہے تو سن لو،
ایک بہت بڑے محدث نے ایک دفعہ سورت پڑھنا پھر گل سنانا، فرمایا اذا اچھا اے 110 نمبر سورت ہے، 3 ایتاں نے، قرآن دی آخری سورت ہے جڑی مکمل نازل ہوئی، حرف کنے نے؟ بولتے نہیں گئے، پھر بولو 79۔ اور میں نہ خطبہ جمعہ بھی رہے تے ترجمہ کلاس بھی رہے، 79 حرف نے، جڑا 15-20 سیکنڈاں چ ایک واری پڑھ لیندا اللہ 790 نیکیاں عطا کر دیندے نے۔ تے کئی اینی محبت نہ پڑھتے ہیں، میں ممبر تے کھڑا قرآن ہاتھ وچ پھڑ کے کہنا اوے اے تے منیمم نے کم از کم 790 نیکیاں۔ تہاڈے وچ کئی بابے تے جوان تے اللہ والے انشاءاللہ ایسے بھی بیٹھے نے جڑے انہیں وجد اندر پڑھ دے نے، اللہ انہاں نو کم از کم 7,90,000 نیکیاں عطا کر دیندے نے۔ اذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفر إنه كان توابا۔ بڑی توبہ قبول کردا ہے، بڑا رحم کردا ہے۔ آ جا بندیا آ جا۔ جوان بھی جا رہے نہیں، بزرگ بھی جا رہے ہیں۔ اب بیٹے نے دسیا ہے کمال آباد میرے پیچھے جمعہ پڑھنے والے بزرگ اچانک اللہ نو پیارے ہو گئے، دعا کرو اللہ قبر نور نہ بھر دے۔ جوان بھی جا رہے ہیں، بچے بھی جا رہے ہیں، بوڑھے بھی جا رہے ہیں۔ پتہ نہیں پتر کدوں آواز پہ جانی ہے، صلح کر لے صلح کر لے۔ کتے ایسی حالت اندر تینوں موت آ گئی نا کہ رب تیریاں حرکتاں دی وجہ تو تیرا ناراض تیرے تے ناراض ہے، تے پتر آخرت دے معاملے بڑے خطرے والے معاملے نہیں۔ آ جا قرآن کہہ رہا ہے فسبح بحمد ربک واستغفر، وڈے وڈے بول نہ بولیا کر، فسبح بحمد ربک واستغفر، تکبر نہ کریا کر، استغفار کریا کر، انہو کان توابا۔ بڑا مل پاندا ہی، بڑا قدردان۔ ایک نا محدث گزر رہے حضرت سفیان ثوری رحمت اللہ علیہ، او نا حماد حضرت حماد رحمت اللہ علیہ دے کول بیٹھے سن۔ ساری زندگی فیصل آبادی ہو، ادھر ویکھو، ساری زندگی حدیث پڑھائی، ساری زندگی تہجد پڑھی، ساری زندگی حج عمرے کیتے نے۔ کان کھولے ہو، لکھاں طالب علماں نو پڑھایا ہے ساری زندگی۔ تے اپنے یار بھرا نو حماد نو ایک دن کہن لگے حماد ایک گل تے دس، میرا اللہ قیامت والے دن مینوں معاف کر دے گا؟ جننے بہتے حج کرے، جننے بہتے عمرے کرے، جنہ بہتا صدقہ کرے، اونا جے تو اندروں لرزدہ رہنا نا میرا رب مینوں معاف کر دے گا، سمجھ لے اللہ پاک نے نبوت تو بعد والا درجہ صدیقیت اللہ پاک نے تینوں عطا کر دیتا ہے۔ حماد رب مینوں معاف کر دے گا۔ حضرت فرمان لگے پر امید رہو اللہ تو تانوں اللہ ضرور معاف کرے گا۔ تے نال حماد نے ایک گل، وہ بھی محدث سن بہت بڑے، انہاں گل بڑی وڈی کہی۔ انہاں آکھیا سفیان ثوری جی میں تے اللہ تے ایڈا پر امید جے کل قیامت والے دن مینوں میرا اللہ اختیار دے دے نا حماد دس تیرا صاحب میں کراں کہ تیرے ماں باپ کر لین؟ تینوں اختیار ہے، آنا دے میں تیرا صاحب کر لینا، آنا دے تیرے ماں باپ اگے کھاتا رکھ دینے، تیرے ماں باپ تیرا صاحب کر دین۔ حماد کہنے لگے او سفیان مینوں قسماں نہیں اس رب دے پیار دیاں، جے میرا اللہ مینوں اختیار دے دے نا کہ ماں باپ کولوں تیرا حساب کرائیے یا میں کراں، تے میں اپنا حساب اپنے رب کولوں ہی کراواں گا۔ کیوں؟ اللہ ارحم من ابی و امی، اللہ ارحم من ابی و امی، اللہ ارحم من ابی و امی، کیونکہ میرا اللہ میری ماں دے میرے باپ نالوں 1000 گنا لکھ گنا بڑھ کے میرے نال زیادہ پیار کردا ہے تے میرے تے زیادہ رحم کردا ہے۔ انہو کان توابا۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ، آخری گل سن لو، روایتاں بہت زیادہ نے، آخری روایت تانوں سنا دینا، بلکہ ایک روایت اندر میں پڑھیا ہے جدوں اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا فسبح بحمد ربک واستغفر انہ کان توابا۔
आ गई अल्लाह पाक दी मदद ते फतह। ते तुसीं वेख लिया कि लोग शौक दर शौक, ज़ौक दर ज़ौक, जमात दर जमात, जत्थियां दे जत्थे दीन च दाखिल हो गए ने। हुण तस्बीह पढ़ो, हमद करो, इस्तिगफार करो, अल्लाह बड़ी तौबा कबूल करना है। नबी अलैहिस्सलाम दी समझो कि ड्यूटी खत्म हो गई। नबी अलैहिस्सलाम ने सईदा फातिमा नूं बुलाया इस सूरत उतरन तो बाद, ते आपने फरमाया फातिमा इदा जा नसरुल्लाह आ गई है। हुण पुत्तर इंज ही लगदा है कि अल्लाह पाक नाल मुलाकात दा वक्त करीब आ गया है। सईदा रो पईयां। फिर मैं पुत्तर रोण वाली गल नहीं, सब तो पहले मेरी तेरी मुलाकात होगी। फिर हस पईयां। हजरत उमर रजी अल्लाह तआला अन्हु ना शियूखे बदर, वड्डे वड्डे बदरे सिहाबियां दे नाल मजलिस अंदर बहिंदे सन, ते नाल एक नन्हे मुन्ने सिहाबी हजरत इब्ने अब्बास, एवें ज्यादा तो ज्यादा मैक्सिमम 20 साल उम्र होएगी, जवानी की उम्र, छोटी उम्र। हजरत इब्ने अब्बास नूं भी बिठाते होंदे सन, ते कई वड्डे किबार बदरी सिहाबी आंदे होंदे सन। उम्र छोटी है, साढ़े पुत्रा वर्गा, पोतियां दोतियां वर्गा, ते उम्र इन्हां नूं भी नाल बिठा लैंदे ने। ते हजरत उमर फरमांदे ने मैं किसी मकसद वास्ते बिठाना, चलो तुहानूं मैं समझावांगा कि मैं इब्ने अब्बास नूं क्यों बिठाना। खैर एक दिन बैठे ते इज़ा जा नसरुल्लाह वल फतह व रअयत अन्नास यदखुलूना फी दीनिल्लाह। अल्लाह ने वैसे ना सर्दी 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 ना बहुती करो, अल्लाह ने तुहानूं बड़ा ही मौका दिता है। जे हीटर गैस आउंदा होवे ते हीटर ला के ना सारे बच्चियां नूं चार चफेरे बिठा लो, एक कुरान पाक दी सूरत तफसीर वाली किताब सामने रख लो, रोजाना कोई ना कोई रल मिल के सूरत पढ़िया करो। अल्लाह ने तुहानूं तफसीर पढ़न वास्ते टाइम दिता है। अल्लाह पाक ने तुहानूं दुआवां याद करना सा। हर वेले सर्दी सर्दी दे पिछे पै हो। वेख लो कोरोना आया ते किन्ने मामले जे बिगड़े ने ते सिद्धे भी किन्ने होए ने। ये जिहड़ी सर्दी भी जरूरत तो वध है, अल्लाह दी कुदरत भी है ते तुहाडे लई मोहलत भी है। हो सकता है कईयां नूं तहज्जुद दा मौका सारी जिंदगी ना मिलिया होवे, हुण मिल जाए। ते इन्हां रातां दी तहज्जुद ते सुभान अल्लाह, सीने ठंड पाओ हजरा ईमान दी हरारत नाल आमीन कह के, अल्लाह इन्हां रातां दी तहज्जुद नसीब कर दे। इंज नहीं, अल्लाह इन्हां रातां दी तहज्जुद नसीब कर दे। अल्लाह इन्हां रातां नूं उठ के सुभान अल्लाह व बिहमदिही अल्लाहुम्मा ग़फिरली, अल्लाह सानूं रज रज पढ़न दी तौफीक अता फरमा दे। इहदे नालों वड्डा वजीफा कोई नहीं, इहदे नालों वड्डा तवीज़ कोई नहीं जे। सुभान अल्लाह व बिहमदिही अल्लाहुम्मा ग़फिरली। अल्लाह जी तुसी पाक हो, नेमतां तुसी दित्तियां ने, तरीफां तुहाडियां करना। बाकी जिस तक मेरा मामला है, सिर दे वालों तो लैके पैरों के नौवां तक गुनाहां च डुबे, अल्लाह मैनूं अपनी रहमत नाल मुआफ़ फरमा दे।